جندی یاری دا پہلا نمبر ہے جھڑا روزے پاک دے اندر ہے جندی یاری دا پہلا نمبر ہے جھڑا روزے پاک دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر بلند آواز سے کہیں سبحان اللہ آپ بیداری کا ثبوت دیں گے تو میں بھی پڑھ سکوں گا ذرا محبت سے کہیں سبحان اللہ جندی یاری دا پہلا نمبر ہے جڑا روزے پاک دے اندر ہے جندی یاری دا پہلا نمبر ہے جڑا روزے پاک دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر سب کہیں ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جس دم میرے نبی دا دشمن زمانہ جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ جس دم میرے نبی دا جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اللہ چن کے یار نو یار دے اللہ چن کے یار نو یار دے دل توڑ دبہرے داد دے اللہ چن کے یار نو یار دے دل توڑ دبہرے داد دے میرے نبی دا پیارا میرے نبی دا پیارا میرے نبی دا پیارا ابو بکر سب کی آواز آنی چاہیے میرے نبی دا پیارا میرے نبی دا پیارا میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جندی یاری دا پہلا نمبر ہے جھڑا روزے پاک دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر قرآن کھول رب دا قرآن کھول رب دا بڑی عزت محفل دا اور بلند آواز سے کہیں سبحان اللہ قرآن کھول رب دا قرآن کھول رب دا بڑی عزت محفل دا ہجرت دلئی نبی نے کی تھے جنو دیا جندہ آقا در کھڑکایا ہے جندہ آقا در کھڑکایا ہے جے پھار نبوت چایا ہے جندہ آقا در کھڑکایا ہے جے پھار نبوت چایا ہے میرے نبی دا پیارا ہاتھ کو بلند کر کے ابو بکر جس کا ایمان تازہ ہو رہا ہے جو ابو بکر کا دیوانہ ہے اٹھائے ہاتھ اور کہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جندی یاری دا پہلا نمبر ہے جڑا روزے پاک دے اندر ہے جندی یاری دا پہلا نمبر ہے جڑا روزے پاک دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر ذرا بلند آواز سے کہیں سبحان اللہ